بسم الله الرحمن الرحيم. شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے. شیخ صاحب دے خطاب تو پہلے شیخ صاحب دے حکم دے مطابق میں حمد و نعت واسطے مختصر جے وقت واسطے دعوت دیاں گا ثنا خان مصطفیٰ شاعر اسلام عبد الوہاب صدیقی صاحب آف کاموں کی. جڑے رستے تو حضور دی مہک آوے اس رستے تے چلنا چاہیے تے جڑا پاک نبی دی توہین کرے اونوں سولی تے ٹنگنا چاہیے. کتاب و سنت دے رنگ اندر کتاب و سنت دے رنگ اندر اپنا تن من رنگنا چاہیے. صدیقی جگ رس دت رس جائے کلے اللہ کولوں منگنا چاہیے. تے پھر میں کیوں نہ کہہ جاواں مکے غم خوشیاں ہزاراں مل گئیاں مکے غم خوشیاں ہزاراں مل گئیاں کملی والا آیا تے بہاراں مل گئیاں. کوئی زبان چپ نہیں رہنی چاہیے جنوں نبی پاک نہ عقیدت دے پیارے اکرم مسجد گونجنی چاہیے. ذرا اچھی کہو سبحان اللہ. آؤ اج ذکر حبیب کریے اپنا بلندی تے نصیب کریے جنتاں نو جاون لئی راواں مل گئیاں کملی والا آیا تے بہاراں مل گئیاں. مکے غم خوشیاں ہزاراں مل گئیاں کملی والا آیا تے بہاراں مل گئیاں. انتہائی توجہ تل جملہ سنان لگا سنو گے مزہ آئے گا سرور آئے گا بلکہ سکون آئے گا. استاد یدی بیس بند کر دیو دو شعر پڑھ لین دیو. مکے غم خوشیاں ہزاراں مل گئیاں کملی والا آیا تے بہاراں مل گئیاں. یاد کر ویلا اس یار غار دا گود سے صدیق دیتے مکھ سرکار دا. آواز نہیں آئی اجے بھی نہیں آئی او کتی چک دے رہا نالیو مکے غم خوشیاں ہزاراں مل گئیاں کملی والا آیا تے بہاراں مل گئیاں. یاد کر ویلا اس یار غار دا گود سے صدیق دیتے مکھ سرکار دا. رج کے دیدار لئیو تھاواں مل گئیاں مینو چس نہیں آئی پھر کہنا سبحان اللہ. جنوں جنوں نبی دے یارے گار نہ پیارے ایمانداری نہ دوویں ہاتھ چک کے پڑھو سبحان اللہ. مکے غم خوشیاں ہزاراں مل گئیاں کملی والا آیا تے بہاراں مل گئیاں. آقا دیاں یاراں دا توں یار بن جا او نہ منگو سچا پیرے دار بن جا. جنہاں نوں حضور تو دعاواں مل گئیاں جنہاں نوں حضور تو دعاواں مل گئیاں کملی والا آیا تے بہاراں مل گئیاں. لگدا نوٹ مکے مدینے آئے نے انہاں نوں تے پان وی نہیں پئی. حاجی صاحب کمال کر دتی جے. مکے غم خوشیاں ہزاراں مل گئیاں کملی والا آیا تے بہاراں مل گئیاں. میرا جی چارے استاد جی ایتھے کی رکھاں اے سمے کدی کدی گاؤندے نے اے روز رو نہیں آؤندے. مکے غم خوشیاں ہزاراں مل گئیاں کملی والا آیا تے بہاراں مل گئیاں. عمر تے صدیق دی تو شان ویکھ لے جنت چی اوناں دا مقام ویکھ لے جنت چی اوناں دا مقام ویکھ لے. کول کول نبی نال تھاواں مل گئیاں کملی والا آیا تے بہاراں مل گئیاں.
میں خوشیاں ہزارہ مل گئیاں، حملے والا آیا تے بہارہ مل گئیاں، او دے ہسیاں ہنیرے سب دور ہندے سن، سب گلیاں محلے نور و نور ہندے سن، او دے اونل بیماراں نو شفاواں مل گئیاں۔ حاجی محمد طیب صاحب ملکاں والے تو تشریف فرمانے، پھر میں کیوں نہ ایک نظم ہور سا چھوڑی جی اپنا گفٹ دے طور تے پیش کر جاواں، پھر میں کیوں نہ کہہ جاواں، ساڈے دل دا جانی اللہ ساڈی جان دے مجبوری۔ بھائی شو میری اکھ چکھا پاؤ کتنے یاد ہے دلہن صاحب، اللہ زندگی تا فرمائے تے گل مکدی مگاواں۔ کاری صاحب ساڈے دل دا جانی اللہ ساڈی جان دے مجبوری، سانو بیت اللہ دکھلا دے ساڈی حسرت ہو جائے پوری، اللہ سونے کرم کما دے کوئی آپ سبب بنا دے، اللہ سونے کرم کما دے سانو اپنا کر وکھا دے، کوئی آپ سبب بنا دے نہیں کٹی جاندی دوری۔ جانی اللہ ساڈی جان دے مجبوری، سانو بیت اللہ دکھلا دے ساڈی حسرت ہو جائے پوری، اللہ تیرے گھر دے دوالے کما، اللہ تیرے گھر دے دوالے کما نالے حجرے اسود چما۔ پھر نہیں بولے گل مکدی مکاؤن لگا، ذرا چھنڈ کے گو سبحان اللہ۔ جن جن مکے دے مدینے جانا دوویں ہاتھ چک کے پڑھو سبحان اللہ۔ او خدا دی کہ میں سفر دیاں تھکاوٹاں لے گیا، مزہ آ گیا بلکہ سکون آ گیا سرور آ گیا، اللہ تیرے گھر دے دوالے کما نال حجرے اسود چما۔ ہاتھ چک چک کے میں آکھاں، ہاتھ چک چک کے میں آکھاں نہیں کٹی جاندی دوری، ساڈے دل دا جانی اللہ ساڈی جان دے مجبوری، سانو بیت اللہ دکھلا دے ساڈی حسرت ہو جائے پوری۔